جیندی دھی تطہیر دیوار سے ہے، جیندی دھی تطہیر دیوار سے ہے، او دی سوچ نفاست کی اوسی جیندے حسن حسین نواسے جیندے حسن حسین نواسے او دی کرت تلاوت کی اوسی جیندے حسن حسین نواسے جیندے حسن حسین نواسے او دی کرت تلاوت کی اوسی جیندی دھی تطہیر دیوار سرکار دا رتبہ اعلیٰ ہے، پڑھے ناتا خود رب تعالیٰ او جیندے جوڑے عرش دی سیر کرن جیندے جوڑے عرش دی سیر کرن او دی شان و شوکت کی اوسی جیندے جوڑے عرش دی سیر میں کدن دا بکھڑا مر جاندا جیندے جوڑے عرش دی سیر کرن او دی شان و شوکت کی ہوسی ہن دیکھنا ذرا میں کدن دا بکھڑا مر جاندا مینوں سائیاں آن بچایا ہے کا ستابش اُدن دا نہیں چایا سونے خیر جدن دا پایا ہر مشکل وچ ہن آ جاندے میں صدقے آزمایا جیندے جوڑے عرش دی سیر کرن میں تائیو جہاں پیر بڑھایا ہے او جیندے جوڑے عرش دی سیر کرن او دی شان و شوکت کی اوسی جیندے حسن حسین نواسے میرے کول گواہے سخیاں دا بس فرق ہے تابش اکھیاں دا او جیندے نوکر جلتا وڈ دیند او جیو کیا بات ہے جیندے نوکر جلتا وڈ دیند او دی یار سخاوت کی اوسی جیندے نوکر جلتا وڈ دے میرے
جہان تے پھر کے میرے وانگ جہان تے پھر کے بے شک اے گل ازمالا بلا ہووی منگتا آنکھ چھڑے در کدی جان کے کا ساچا اکو ہے دروازہ زہرا دا اتھے ہک دانیر وحالا او دے بچڑے تابش یجیا دینا ایلا شاہدہ تاجی پالا او جہندے نوکر جنتا وڑ دے او دیار سخاوت کی سی جہندی دھی تطہیر دیوار کئی باغ دے رولے پائی پھر دن بی بی پاک دا شان گھٹیں دن اے او بی بی جد بابا سائیں سنے جوڑے آئے عرش دے ایڈی شان دے مالک کھجیاں دے ناتا بشرولے پیندے جنہ دے بالوی پرچیاں دے دے کے ودے گھر جنتا وچ دے دے کئی باغ دے رولے پائی پھر دن بی بی پاک دا شان گھٹیں دن اے او بی بی جد بابا سائیں سنے جوڑیاں عرش تھے ایڈی شان دے مالک کھجیاں دے ناتا بشرولے پیندے جنہ دے بالوی پرچیاں دے دے کے ودے گھر جنتا وچ دے دے او جہد نوکر جنتا وڑ دے او دیار سخاوت وچ قبر دے وڑیاں جی پیا ہاں جدا کیتی دید نبی دی ہائی خالی گھڑی عملہ دی کھٹی کائی نائی اس زندگی لج پالا کرم دی حد کیتی کرا کی تعریف سخی دی لنگتا بش پل تو پار گیا چٹ دے کے پیر علی دے اگو جنتیاں پچھیا دستے سی کہ میں پچھلا وقت نبھائی اور تیری دس سانو پولتے پم دیا کہیں پل تو پار لگا وڈے مان کرے ناؤ لگ دے آتے کسے لگ دے گال نال لائی جائندے سہرے تابش گاندہ وہ حشر دے وچ کم آئے او جہندے نوکر جنتا وڑ دے